آئیے میرے بھائیو، اللہ دا واسطہ جے، محض اپنے دل نو تسکین دین واسطے، رون روان واسطے جھوٹے کسے کہانیاں سنن تو باز آ جاؤ۔ اللہ دا واسطہ جے، نبی دے خاندان دی تذلیل کرن تو باز آ جاؤ۔ جن دے منہ وچ جو آندا ہے او بکی جا رہے ہے، بکی جا رہے ہے۔ اگے شیخ کیا جاندا سی بھی 10 ذاکر کٹھے باؤ تے کسے نے بھی واقعہ کربلا ایکو جہا سنانا۔ ہن میں ابو بکر معاویہ کہنا وا 10 مولوی کٹھے باؤ، کسے مولوی نے بھی ایکو جہا سنانا؟ رنگ پرن واسطے نبی دے خاندان دیاں عورتاں دیاں چادراں لوائیاں جا رہیاں نے، بچیاں نو بیڑیاں پہنائیاں جا رہیاں نے۔ لوط نامی بے ایمان جنہیں واقعہ کربلا لکھے ہے، حضرت حسین دی شہادت تو 30 سال بعد پیدا ہوئے۔ کنے سال بعد؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے جوانوں ضرور بولو، بزرگانوں چھٹی ہے، کنے سال؟ 30 سال 30 سالاں بعد پیدا ہوئے، پھر 20 سالاں دا ہوئے تے واقعہ کربلا لکھن بہ گئے۔ مینوں دسو تواڈے اس پنڈ دے اندر کوئی لڑائی کوئی جھگڑا ہویا ہوئے، اس جھگڑے تو 30 سال بعد کوئی بچہ پیدا ہوئے، انہوں کوئی کام نہ لبے تے 20 سالاں بعد وہ واقعہ کربلا لکھن بہ جائے، یا تواڈے پنڈ دی لڑائی لکھن بہ جائے، صحیح لکھے گا؟ اونچی بولو، پھر بولو۔ کوئی ویڈیو دا دور نہیں، کوئی آڈیو دا دور نہیں۔ اس لوط نامی بے ایمان نو کنے دسے بیڑیاں پہنائیاں گئیاں، بال کھولے گئے، ماتم کیتا گیا۔ واقعہ کربلا آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے دور تو ہی ایک کام شروع ہو گیا سے۔ یہودیاں دے بڑے قبائل بنو نذیر اور بنو قریظہ، اللہ دے نبی نے فرمایا خاتمہ کر دیو یہودیاں دا عرب تو۔ اللہ دی مدد نال خاتمہ ہو گیا، خیبر بھی فتح، اچھی بولے ہو، خیبر بھی فتح ہو گیا، یہودی عرب چو ختم ہو گئے۔ ہن انہاں بے ایماناں نے پلان کی کیتا ہے بھی میدان جنگ اندر مسلماناں دا مقابلہ ہو سکدا نہیں ہو سکدا، کریے کی اسلام دا لبادہ اوڑیے تے اپنے آپ نو مسلمان شو کرائیے۔ توجہ، اللہ دے نبی دا دور، ابو بکر صدیق دا دور، پھر عمر رضی اللہ تعالی، نہیں پڑھ دے سر نہیں ہلانا، رضی اللہ تعالی، پھر پڑھو عمر رضی اللہ تعالی عنہ دا دور۔ کوئی فتنہ نہیں اٹھیا، کیوں؟ کیونکہ میرے نبی نے فرمایا سی او بیلیو او پیا جاندہ جے، جدوں دنیا تو ٹر جائے گا فتنیاں دا دروازہ کھل جائے گا، پھر قیامت تک بند۔ حضرت عثمان دا دور آیا، نرم طبیعت دے مالک عبداللہ بن سبا نامی یہودی بے ایمان حضرت علی دی خلافت دا نعرہ مار دیندہ ہے، اور صرف نعرہ نہیں ماریا، حضرت علی نو آندے علی تو رب ہے، کہو استغفر اللہ۔ اللہ دے نبی نے فرمایا سی نا علی تیرے متعلق 2 گروہ بن جان گے، کنے؟ اچھی بولے ہو، کنے؟ ایک تینوں گانا کٹ کے جہنم جائے گا تے دوجا تینوں رب نال ملا کے جہنم جائے گا۔ آج بھی لوگ علی نو رب کہیں دینے کہ نہیں؟ اے اچھی بولو، اے یوٹیوب کھولو، سرگو دے ایک بے ایمان ہے آندہ علی اللہ نہیں، اللہ کو پیدا کرنے والا ہے معاذ اللہ۔ اور اللہ کی معراج یہ ہے کہ اللہ
اپنی داڑھی کے ساتھ حضرت فاطمہ کے حجرے کی صفائی کرے، کہو استغفر اللہ۔ یہ الفاظ نہ ہون جو چور دی سزائے میری سزائے۔ اور ایک کراچی دا بے ایمان آندے علی نو علمی طور تے رب کہنا جائز ہے، علمی طور تے رب کہنا جائز ہے، استغفر اللہ۔ میرا یہ موضوع نہیں، اس وقت تو آج بھی جڑے علی نو رب کہندے نے او یہودیاں دی گندی اولاد نے۔ کنہاں دی گندی اولاد نے؟ اونچی بولے ہو، کنہاں دی؟ یہودیاں دی گندی اولاد۔ حضرت علی دے حق دا نعرہ، حضرت عثمان دے خلاف بغاوت، حضرت عثمان دی شہادت، حضرت علی خلیفہ بن گئے، بعد اندر حضرت عثمان دے قصاص دا مطالبہ، جنگ صفین، ہزاراں صحابہ شہید، ایک نہیں ہزاراں، حضرت علی دی شہادت، حضرت حسن رضی اللہ تعالی، سارے پڑھو یا رضی اللہ تعالی عنہ، 6 مہینے، کنے مہینے؟ 6 مہینے خلیفۃ المسلمین رہے، 6 مہینے۔ 6 مہینیاں تو بعد حضرت معاویہ نو حضرت علی دی مسجد اندر بلایا اور آپ دے ممبر تے بٹھایا اور اعلان کیتا، کوفے والے ہو، میں علی دا بیٹا، فاطمہ دا لخت جگر، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نواسا حضرت امیر معاویہ دی بیعت پہ کرنا، کہو سبحان اللہ۔ ایتھے بن دیئے سجا چوکے، کہو سبحان اللہ۔ حسن نے بیعت کی تھی حضرت معاویہ دی، کوئی مائی دا لال قیامت تک انکار کر ہی نہیں سکتا۔ پھر حسین نے اٹھایا، حضرت حسین اٹھے، بیعت کی تھی۔ پھر چیف آف آرمی سٹاف اپنیاں فوجاں دے سپاہ سالار کیس نو اٹھایا، کیس اٹھیا، حضرت معاویہ دی بیعت کی تھی۔ اور حضرت معاویہ 20 سال، کنے سال؟ 20 سال تقریباً 64,65,000 مربع میل دا حکمران، حضرت حسن تے حسین نو لکھاں دینار وظیفہ دیندے رہے، لکھاں درہم، اور حضرت حسن حسین لیندے رہے۔ 78 برس دی عمر ہے، کنی؟ حضرت معاویہ دی کنی عمر ہے؟ وفات پا گئے اور اپنے بیٹے یزید نو اپنا جانشین بنا گئے۔ یاد رکھیو، 40 والے ہو، جڑا والا دے رہنے والو، جدوں یزید دے بارے زبانہ کھول دیاں نے، اے زبانہ پھر اونا چکر خاموش نہیں ہوندیاں جنہ چکر ابو بکر و عمر عثمان دے بارے تبرہ نہ کر لیں۔ یزید تے صرف ایک مور ہے، ایک دروازہ ہے، اصل ٹارگٹ صحابہ نے۔ اچھی بولو، اصل ٹارگٹ کون نے؟ صحابہ۔ جدوں یزید حکمران بنیا 60 ہجری 61 ہجری 300 صحابہ زندہ نے، کنے 100؟ اچھی بولو کنے؟ 300 صحابہ، جنہ دے وچوں 295 دے قریب صحابہ یزید دی بیعت کر چکے نے۔ کن دی بیعت کی تھی ہے؟ اچھی بولے ہو؟ یزید دی۔ صحابہ نے زانی دی بیعت کی تھی ہے، شرابی دی بیعت کی تھی ہے، قاتل دی بیعت کی تھی ہے، فاسق تے فاجر دی بیعت کی تھی ہے۔ تو انہوں بیعت دا مطلب پتہ ہے کی ہے؟ بیعت دا مطلب اپنا امام مننا، اپنا خطیب مننا۔ میں تو آڑے کولوں سوال کرنا، اللہ نو گواہ بنا کے دسیو، تو انہوں پتہ ہوئے تو آڑا امام شراب پیندے،
زنا کر دے کوئی اندے مگر نماز پڑھے گا؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے، پڑھے گا؟ تہاڈا اے ایمان ہے تے صحابہ دا ایمان نعوذ باللہ تہاڈے نالوں تھوڑا سی؟ جنہ شرابی زانی دی بیعت کیتی ہے؟ کچھ خدا دا خوف کرو۔ میں کوئی یزید دا وکیل نہیں، میں صحابہ دا وکیل ہاں، اور مرد دم تک انشاءاللہ وکالت کردا رہاں گا۔ اور جدوں یزید نو زانی شرابی لان تان کر دے او یزید نو نہیں، او 295 صحابہ جنہ یزید دی بیعت کیتی ہے، مگر حج پڑھے نے، مگر نمازاں پڑھیاں نے۔ اور کون دسے گا یزید کون ہے؟ کالے دسن گے؟ رافضی دسن گے؟ نہیں۔ آؤ حسین دے بیٹے نو پوچھنے ہاں جن دا نام زین العابدین ہے۔ کی نام ہے؟ زین العابدین۔ اسی سنے ہیں یزید زانی شرابی ہے، فاسق فاجر ہے۔ حضرت زین العابدین فرماندے نے میں واقعہ کربلا تو بعد یزید دے کر 1 مہینے تو زیادہ رہا ہاں، میں شرابی زانی نہیں پایا، صوم و صلات دا پابند اور تہجد گزار پایا ہے۔ اور ایک اور مزے دی گل، سیدنا حسین دی بہن جن دا نام زینب ہے، اچھی بولو کی نام ہے؟ اے منہ چونگلاں کڈو تے بولو کی نام ہے؟ زینب، جن دی بد دعا ہے کہ میرے پرا دے قاتل روندے رہن، تے روندے رہن گے، کہو انشاءاللہ۔ سچا چوکے غیرت نہ کہو انشاءاللہ۔ حسین دے قاتل روندے رہن گے انشاءاللہ۔ حضرت زینب دی قبر کتھے وے؟ شام اندر۔ کتھے وے؟ یزید دا دربار کتھے وے؟ شام اندر۔ آپ دی قبر اتھے کیوں ہیں؟ اس واسطے کہ حضرت زینب شام رہ پئیاں اور باقی سارا قافلہ مدینے آ گیا اور آپ نے اتھے ہی وفات پائی ہے۔ میں تواڈے کولوں سوال کرنا، دسو حضرت زینب کسے شرابی زانی فاسق فاجر کو رہ سکتیاں نے؟ اچھی بولو۔ اللہ پھر اس کو جس نے پرا ماریا ہوئے، دنیا کائنات اندر کوئی ایک روایت کنیاں، اوہ اچھی بولو کنیاں، یزید نے حکم دیتا ہوئے یا بعد اندر خوش ہویا ہوئے، اللہ دی عزت دی قسم سانو یزید نال کوئی پیار نہیں، کوئی محبت نہیں، ساڈا سارا پیار حسین نالے۔ اچھی بولو کندے نالے؟ سجا چوکے بولو حسین نال، کندے نال؟ پر اسی آنے اپنی زبان احتیاط نال چلاؤ۔ یزید دروازہ جدو یزید تے تبرہ شروع ہوندہ ہے نا، پھر حضرت معاویہ، پھر عثمان، پھر ابو بکر، پھر عمر رضی اللہ تعالی عنہ۔ بیعت شروع ہو گئی ہے، تھاکتے نہیں گئے؟ کچھ سکھیا بھی کرو، اللہ دا واسطہ جی۔ بیعت شروع ہو گئی ہے، بیعت۔ یزید دا قاصد مدینے آیا ہے، کتھے آیا ہے؟ اور اچھی بولو کتھے آیا ہے؟ اللہ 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 میں قربان جاواں، حضرت دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں یزید دا قاصد مدینے آئے، حضرت حسین دے کول آ کے آندہ بیعت کرو۔ حضرت حسین فرمانے نے میں رات دے اندھیرے اندر بیعت نہیں کرانگا،
دن تے اجالے اندر بیت کرانگا. حضرت حسین راتوں رات اپنے گھر والیاں نو لے کے مکہ پاک اندر آ گئے نے. حج دا موسم ہے. حضرت حسین مکے کیوں آئے نے؟ کیونکہ زیادہ تر اہل بیت دے افراد مکہ پاک اندر رہندے نے. حضرت عبداللہ بن عباس نبی دے چچا عباس دے بیٹے اہل بیت دے اس وقت دے سب نالوں بزرگ ترین افراد اندروں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نو آندے نے حسین کوفے نہ جائیں، حسین کوفے نہ جائیں، تیرے باپ نو شہید کرنے والے کوفی، حضرت حسن نو شہید کرنے والے کوفی. فرمایا حسین اللہ دی قسم میں نو پتا ہوئے میں تیرے جسم نال چمٹ جاواں، تیرے بازواں نو پکڑ لواں، تیریاں لتاں نال جکڑ جاواں، تو رک جاویں اے بھی کام کرن نو تیار ہاں، پر مینوں پتہ ہے تو اپنا ارادہ نہیں بدلنا. ادھر یزید بن معاویہ حضرت عبداللہ بن عباس نو خط لکھ دے. آندے عبداللہ حسین نو سمجھاؤ نا، حسین کوفے نہ جانا، اے کوفی لا یوفی بے ایمان نے. انہاں نے حضرت علی نال غداریاں کیتیاں، انہاں حضرت حسن نال غداریاں کیتیاں. حضرت عبداللہ فرماندے نے اے یزید میری حسین نال گل ہو گئی ہے، حسین کوفے جا رہے نے، خلافت واسطے نہیں جا رہے، امارت واسطے نہیں جا رہے. حضرت حسین کوفے کی لین جا رہے نے. کوفے دے اندر فتنے اٹھ رہے نے. انہاں فتنیاں نو دبان واسطے حضرت حسین نے کوفے دا رخ کیتا. او مسلمانوں آج ساڈا سارا دجالی میڈیا حق تے باطل دی جنگ بنا کے واقع کربلا پیش کر دے. حق تے باطل دی جنگ، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے. کیوں تہاڈا بھی کربلا تو بعد ہی زندہ ہوندا ہے؟ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. خدا دی قسم اسلام ادو دا زندہ ہے جدوں دا میرے نبی نو اللہ نے آخری نبی بنایا. کہ وہ سبحان اللہ، اور قیامت تک زندہ ہی رہے گا انشاءاللہ. حق تے باطل دی جنگ. اللہ اکبر اللہ. حضرت حسین ٹر پے نے، مسلم بن عقیل نو روانہ کیتا ہے. حضرت مسلم بن عقیل جدوں کوفے دی سرزمین تے پہنچے نے، جڑا والا دے رہنے والو مسلمانوں 32,000 کوفی ہے. اچھی بولو کنے ہزار کوفی ہے؟ 32,000 کوفی ہے. 32,000. حضرت مسلم دے ہاتھ بیعت کرنے والا مغرب دی نماز دا ٹائم ہو گیا. حضرت مسلم نے جلدی جلدی خط لکھیا. فرمایا حسین جلدی جلدی کوفے آ جاؤ، حالات بڑے ٹھیک نے. ادھروں خاطر روانہ ہو گئے، ادھروں مغرب دی نماز شروع ہو گئی ہے. ادھروں ابن زیاد آ گئے. ابن زیاد کون ہے؟ یزید دے سب نالوں سخت گورنر دے اندروں سب نالوں سخت گورنر ابن زیاد عبید اللہ بن زیاد. انہیں منہ تے مڑا سا مارے جدوں کوفے دیاں گلیاں دے اندر آیا. اوے لوکو کوفے والےاں نے سمجھیا حضرت حسین آ گئے نے، کیونکہ منہ تے مڑا سا مارے. جدوں اپنے دربار دے قریب پہنچیا، جدوں اپنے گورنر ہاؤس دے قریب پہنچیا، انہیں اپنے منہ تو مڑا سا اتاریا. کوفے والیاں نے ویکھیا اے تے عبید اللہ ابن زیاد گل بات اندر کر دے، گردن پہلے اتار دین دے. کوفے والیاں نے دوڑا لانیاں شروع کر دیتیاں. او مسلمانوں اے کوفی بے ایمان نے 12,000 خط لکھ کے حضرت حسین نو بلان والے کلے کلے خط تے نام لکھے. حضرت حسین آ جاؤ، حضرت حسین آ جاؤ، حضرت حسین آ جاؤ. جدوں حضرت حسین دا قاصد مسلم بن عقیل آیا، مسلم بن عقیل مسلح تے کھڑے نے. 32,000 کنے ہزار؟ 32,000 تے دوجے پاسے 18 کنے؟ پھر بولو کنے؟ 18. 32,000 کول بھی تلواراں نے تے 18 کول بھی. اے نہیں کہ ابن زیاد تے فوجیاں نے راکٹ لینچر پھڑے نے.
یا مشین گناں پھڑیاں نہیں تلواراں پر یہ کوفی بےمان ایڈے نے انہاں دوڑاں لانیاں شروع کر دیتیاں 32,000 چو رہ گیا 10,000 5,000 1,000 100 32 کنے 32 اور ٹھنڈے دماغ نہ سوچو تو صحیح یار 32,000 بندہ ایک پاسے تے 18 بندے ایک پاسے ایک انگل بھی تھی ایک پوٹا بھی سے نہیں آؤں سارے دوڑ گئے نبی کریم دا خاندان ہے میرے نبی علیہ السلام دا رشتہ دار حضرت علی دا بھتیجا حضرت حسین دا کزن حضرت عقیل دا بیٹا حضرت مسلم بن عقیل ایک کوفے دیاں گلیاں دے اندر دوڑے نے انہاں نو گلیاں دے راواں دا نہیں پتا کدی کسے دا دروازہ کھڑکاندے نے کدی کسے دا دروازہ کھڑکاندے نے اوے کوفے والے میں اس حسین دا قاصد ہاں اس حسین دا سفیر ہاں جنہوں 12,000 خط لے کے بلایا جے حضرت مسلم بن عقیل انج دوڑ دیاں پیر نو ٹھٹا ہے منہ پرنے زمین تے ڈگے نے تے آپ دے دندان شہید ہو گئے نے آپ دے ہونٹ مبارک پھٹ گئے نے تے خون نکل رہے ہیں حضرت مسلم بن عقیل نے دروازہ کھڑکایا ایک بڈھی جی ماں نے دروازہ کھولیا مسلم فرمانے نہیں اماں میں نبی دا خونا نبی دا رشتہ دارا نبی دا خاندانا منو پناہ دے دے اس بڈھی مائی نو ترس آ گیا حضرت مسلم نو اپنے کر لے گئی اندر جا کے حضرت مسلم نو روئی دے نال چہرہ صاف کر دیے اس بڈھی مائی دا جوان پتر اٹھیا آندے نہیں اماں اے کمرے چو آوازاں کہا دیاں رہیاں نے ماں نے لکون دی کوشش کی ہے انہوں پتہ ہے میرا پتر بڑا بے ایمان ہے کیونکہ کوفی ہے کوفے والیاں کو وفا نہیں ماں نے لکون دیاں کوششاں کی دیاں پر اس بے ایمان نے ویکھ لیا نالی پینترہ بدلیا آندے نہیں اماں میں وضو کر لواں وضو کر کے 2 نفل پڑھ لواں میرے گھر دے اندر نبی دا خون آیا نبی دا رشتہ دار آیا انہیں وضو کیتے دروازے وال ہویا تے ماں کہن دیئے پترا اللہ دا واسطہ ہی بار نہ جائیں کاری نفل ادا کر لے آندہ نہیں اماں نہیں آج میں مسیتے جا کے نفل پڑھنے نے کوفی کیوں مسیتے جا کے پڑھنے نے نبی دا رشتہ دار ساڑھے گھر آیا ہے اللہ دی قسم غداری دی انتہا کرو مسیتے نفل پڑھنا آستے آئے سدھا ابن زیاد دے دربار وچ آندہ عبید اللہ ابن زیاد جنوں تو لبنا پہ آئے اندہ پتہ میں تینوں دینا وہاں 10 انعام کی دیں گا انعام کی دیں گا ابن زیاد آندہ 10 تے صحیح انعام دا بھی کر لینے انہیں اپنے گھر دا پتہ دسیا ابن زیاد نے نیام اندروں تلوار کڈیے اس جوان دی گردن موقع تے اتار دیتی مسلم بن عقیل نو پکڑ لیا گیا اوہ لوکو نبی دا خونے نبی دا خاندان حضرت مسلم بن عقیل رو رہے نے تے کوفے والے انو ہی کوئی ترلا مار دینے اوہ کوفیو مینوں پاویں نہ بچاؤ مینوں پاویں پناہ نہ دے وہ پر حسین تا خبر حسین تک پہنچا دیو حسین کوفے نہ آئی مسلم دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے ابن زیاد دے دربار دے باہر لٹکا دیتے گئے اور مسلمانوں حضرت حسین قادسیہ بے مقام تے پہنچے نے کی نام ہے مقام دا بولو اور رب دیو ملنگو بولو کی نام ہے قادسیہ آیا قاصد حسین کوفے نہ جائیں تیرے پرانال کوفے والے نے سلوک کیتا ہی حضرت حسین فرماندے نے میں واپس جاواں گا مسلم بن عقیل دے پرا کہندے نے حسین اسی اپنے پرا دا بدلہ لین تو بغیر تے حضرت حسین نے فرمایا میں بھی تواڈے نال ہاں
تھوڑا جہا سفر پھر کیتا، چند عرابی ملے، حضرت حسین نو ہاتھ جوڑ کے کہندے نے حسین اللہ دا واسطے ہی کوفے نہ جائیں۔ کیوں؟ کوفے دے خارجی رستے بھی بند نے، داخلی بھی 10,000 دے قریب ابن زیاد دی فوج کوفے نو گھیرا پا کے بیٹھی، چند میل دا فاصلہ، حضرت حسین کوفے تو دور نے، ابن زیاد دا 1,000 فوجی آیا، کنے ہزار؟ اج کر کے گھیرا پا لیا۔ حضرت حسین فرماندے نے میں آپ نہیں آیا، میں آپ، مینو انہاں کنجراں نے بلایا ہے۔ حسین ثبوت 2 بوریاں، کنیاں؟ اچھی بولو، کنیاں؟ او جھوٹے ہو کے بول دے نے، تسی سچے ہو کے نہ بولو، کنیاں؟ 2 بوریاں خطاں دیاں۔ حضرت حسین نے انج کر کے کلے کلے بندے دا نام وکھایا۔ حضرت حسین فرماندے نے میریاں 3 شرطاں، کنیاں؟ شیعہ سنی کتاباں پڑھیاں پئیاں نے، 3 شرطاں، 3 شرطاں۔ پہلی شرط، مینوں واپس جان دے وہ، مینوں مدینے واپس۔ ہن ایتھے روک کے میں تواڈے کولوں پوچھن لگا مفتیو مینوں دسو جڑا گھروں جنگ لڑن آیا ہوئے، جہاد کرن آیا ہوئے، او واپسی دی شرط رکھدا؟ سجا چوکے غیرت نہ بولو، واپسی دی شرط رکھدا؟ کیونکہ نبی پاک نے فرمایا جڑا جنگ تو واپس دوڑے کبیرہ گناہ ہے، بہت بڑا گناہ ہے۔ دوسری شرط کی، ویسے بھی حضرت حسین اگر جنگ لڑن آئے ہوندے نا تے بیوی بچے نال لے کے، بولو یار کیڑی جنگ ہے جس جنگ چ بیبیاں بھیناں بچے نال لجائے جاندے نے؟ نا، اللہ اکبر اللہ۔ دوسری شرط، مینوں کافراں دے بارڈر تے جان دے وہ، کنہ دے بارڈر تے؟ اچھی بولیو، کنہ دے؟ اس شرط تو پتہ چلدا ہے کہ حضرت حسین یزید دی فوج نو کافر دی فوج سمجھ دے؟ اگر فوج نو کافر سمجھ دے ہوندے تے اوتھے ہی لڑ پیندے۔ فرمایا کافراں دی بارڈر تے جان دیو، اوتھے جا کے لڑ کے میں شہید ہو جاواں۔ تیسری شرط، مینوں یزید کولوں جان دے وہ، اسی بہ کے گل کر لینے ہاں۔ ایتھے بھی روک کے جواب دیو، اگر یزید زانی شرابی سی تے حسین کدی بھی یزید نو ملن دی شرط رکھدا؟ اچھی بولو۔ تیسری شرط ابن زیاد نے قبول کر لئیے، اے رستہ بدل گیا، کوفے دی بجائے شام دی طرف قافلہ ٹر پیا، 88 میل دا سفر کیتے، 88 میل دا سفر کیتے، کربلا دا میدان آ گیا، ہائے کربلا دا میدان آ گیا، تقدیر گھیر کے لے آئیے، کربلا دا میدان آ گیا۔ 1000 ابن زیاد دا فوجی حضرت حسین دے قافلے دے اردہ گردے کربلا دے میدان اندر آرام پہ کر دینے۔ کوفے والیاں نو پتہ لگ گیا، کوفے والیاں نو پتہ لگ گیا حسین یزید کولوں جا رہے نے۔ جدوں حضرت حسین نے یزید کولوں پہنچنے تے 2 بوریاں خطاں دیاں، کنیاں؟ تے بچنا کوئی بھی نہیں، بچنا انہاں بے ایماناں نے حضرت حسین دے خیمے نو اگ لائیے۔ کنہ نے؟ کوفیاں نے۔ اچھی بولو، کنہ نے؟ نہیں بولے، کنہ نے؟ کوفیاں نے حملہ کر دیتا۔ اور اے واقعہ کی بیان کیتا جاندہ ہے، خیمے لگے نے، حضرت حسین دیاں لمبیاں لمبیاں تقریراں، جنہیں جانا ہے چلے جاؤ، جنہیں رکنا ہے رک جاؤ، پھر لمبیاں لمبیاں تقریراں، 1 2 3 4 5 6 7 8 9 10 دن صرف تقریر دے اندر رنگ بھرن واسطے نبی دے خاندان دیاں عورتاں دی تذلیل کیتی جاندی ہے۔ کوفے والیاں یکدم حملہ کیتا، شہادتاں شروع ہو گئیاں، شہادتاں 72 جوان، کنے 72 افراد
نبی دے خاندان دے 72 افراد، 72 اللہ اکبر اللہ شہید کر دیتے گئے۔ اور مسلمانوں پنڈ دے اندروں 2 جنازے کٹھے اٹھن پورے پنڈ تے غم چھا جاندے، تے جدوں 72 میتاں سامنے پیاں ہون گیاں، جدوں 72 لاشاں سامنے پیاں ہون گیاں، حسین دی بہن دے دل تے کی گزردی ہوئے گی، زین العابدین دے دل تے کی گزردی ہوئے گی۔ پھر دنیا دے بہترین انسان، دنیا دا بہترین خاندان، میرے نبی دا اللہ ترین خاندان ہے۔ اور مسلمانوں کتے ابو بکر بن علی قربان ہو رہے نے، کتے عمر بن علی قربان ہو رہے نے، کتے ابو بکر بن حسن قربان ہو رہے نے، کتے عمر بن حسن قربان ہو رہے نے، کتے عثمان بن حسن قربان ہو رہے نے، کتے ابو بکر بن حسین، کتے عمر بن حسین، کتے عثمان بن حسین، کتے عباس بن حسین۔ اور مسلمانوں نبی دے 72 شہزادیاں نو درندگی دے نال شہید کر دیتا گیا۔ حضرت حسین پاک دا سر ایک شیشے دے اندر بند کر کے اللہ قافلہ ٹر پہ جدوں کوفے دے رستے تھانی حضرت حسین دا سر مبارک لے کے جا رہے نے، تے کوفے دیاں بیبیاں رو رہیاں نے۔ کون روندیاں نے؟ کوفے دیاں بیبیاں۔ ایک بچہ بچے ہے جن دا نام ہے زین العابدین، اصل نام ہے علی بن حسین، بیمار کربلا، جن دے کولوں گردن بھی نہیں اٹھائی جاندی، تے رو کے اپنی پپھو نو کہندے نہیں پپھو اے کوفے والے کیوں روندے نے؟ فرمایا تیرے ابو نو روندے نے۔ فرمایا کیوں روندے نے؟ فرمایا حسین نو روندے نے۔ تے حضرت زین العابدین فرماندے نے حسین دا بیٹا کہہ رہے ہیں، حضرت علی دا اللہ اکبر اللہ خون کہہ رہے ہیں، حضرت زین العابدین کہہ رہے نے آندے نے پپھو اگر میرے ابو نو کوفے والیاں نہیں ماریا تے کنے مارے ہے؟ کنے مارے؟ حسین دا بیٹا سوال کر رہے ہیں۔ زین العابدین حضرت زینب رو پئیاں تے روندیاں روندیاں کہندیاں نے مالکا اے بے ایمان قیامت تک روندے رہن۔ کہو آمین، اچھی کہو آمین۔ اے بے ایمان قیامت تک انشاءاللہ روندے رہن گے۔ 1000 میل دا سفر ہے کوفے تو ملک شام دا، بات لمبی ہو جائے گی۔ حضرت حسین آپ دا سر مبارک نہ لے، یزید دا دربار جدوں سر مبارک دربار اندر پہنچے سب تو پہلے یزید دی بیوی دا سر تو رپٹا اتریا اور دربار اندر بھج کے آئی اور رون لگ پئی۔ کیوں؟ کیونکہ یزید دی بیوی حضرت حسین دی بہن زینب دی ستیلی بیٹی ہے۔ سب تو پہلے یزید نو پکڑ کے کہندی ہے کی کیتا ہی؟ یزید کہندے میں رب نو گواہ بنا کے کہنا میں حکم نہیں سی دیتا، نہ میں خوش ہویا نہ میں حکم دیتا ہے۔ 1 مہینے تو زیادہ کنی دیر نبی دا خاندان یزید دے دربار اندر رہا۔ اور جڑا والا دے رہنے والو جنہ دے ویر نو ماریا ہوئے، جنہ دے چاچے تائے نو شہید کیتا گیا ہوئے، کیا اس قاتل دے کول رہنا پسند کر دینے؟ اللہ اکبر اللہ، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہہ رہے ہیں پھر ذرا دھیان نال بات سنے ہو، ساڈی کوئی محبت نہیں یزید دے نال۔ یزید دا معاملہ اللہ دے کولے، یزید دا معاملہ کندے کولے؟ اچھی بولو کندے کولے؟ اسی بد دعا کرنے مالکا جڑا حسین دے قتل اندر ملوث ہے اللہ دی قبر نو اگ نال بھر دے۔ اچھی کہہ دیو آمین۔
اللہ جڑا قتل چ ملوث ہے ان دی قبر نو بھی اگ نال بھر تے جڑا خوش ہویا ہے اللہ ان دی قبر نو بھی اگ نال بھر اچھی کہو آمین ساڑیاں ساریاں محبتاں حسین نال اچھی بولو کندے نال کیوں کیونکہ حسین تے مور لگی ہے حسین جنت دے نوجوانہ دا نہیں بولے جنت دے نوجوانہ دا عظمت آل نبی بھولنا جانا بھولنا جانا عظمت آل نبی بھولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اللہ دی قسم علی بھی ساڈے نے حسن بھی ساڈے نے حسین بھی ساڈے نے سیدہ فاطمہ بھی ساڈیاں نے محمد بن حنفیہ بھی ساڈے نے زین العابدین بھی ساڈے نے حضرت باقر بھی ساڈے نے حضرت جعفر بھی ساڈے نے حضرت تقی بھی ساڈے نے حضرت نقی بھی ساڈے نے حضرت حسن عسکری بھی ساڈے نے عظمت آل نبی بھولنا جانا بھولنا جانا میرے نبی حج دا خطبہ دے کے آ رہے نے رستے تے میرے نبی نے ایک جگہ قیام کیتا اللہ دے نبی نے خطبہ ارشاد فرمایا بیلیو میں دو چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا ہاں اچھی بولے ہو کنیاں چیزاں جڑے جاگ دے بیٹھے ہو بولو کنیاں چیزاں دو چیزاں چھڈ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن ہے دوجی نبی دی اہل بیت